حضرت ابو بکر صدیق آپ دی صاحبزادی بیٹی، انہاں دا نام ہے عائشہ صدیقہ۔ انہاں دی شادی ہوئی ہے نبی پاک سرکار۔ ابو بکر دی دوسری بیٹی اسماء بنت ابی بکر، انہاں دی شادی ادور دی پھپھی دے بیٹے نال ہوئی حضرت زبیر بن عوام۔ ابو بکر فوت ہو گئے تو انہاں دی بیوہ زوجہ بیوہ ہو گئی، اسماء بنت امیس۔ ابو بکر دی بیوہ نال مولا علی نکاح فرمایا۔ ساریاں بیوہ نال مولا علی نکاح نہیں کیتے، کوفے دیاں 100 بیوہ عورتاں دے گھر مولا علی سرکار لنگر گل دے بوریاں نال، نکاح نہیں کیتے۔ نکاح ابو بکر دی بیوی نال کر کے دسیا ہے۔ عوام دا اور مقام ہے، ابو بکر ساڈا رشتہ دار ہے، او دا اور مقام ہے۔ اتر تاریخ سمجھ کے تاریخ دیاں بھول بھلائیاں گم ہو کے فرقہ واریت مبتلا نہ ہونا۔ امام حسن او سید نے جنہاں حضور نے اپنی گود وچ بہا کے فرمایا ھذا ابنی سید، یہ میرا بیٹا حسن سید ہے، جنہوں آپ جوڑی جبا کے ممبر تے بے کے میرے نبی آکھیا میرا پتر حسن سید ہے، او دی شادی ابو بکر دی پوتری حفصہ نال ہوئی۔ امام زین العابدین، امام زین العابدین دے شہزادے امام باقر، امام باقر سرکار دی شادی ام فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر نال ہوئی۔ بھائی میں دسو رسول اللہ دی جانج صدیق دے گھر میں تواڈے تو ڈیرا بنانا جٹاں، حضرت زبیر حضور دے پھپھیر دی جانج ابو بکر دے گھر، مولا علی دی بارات ابو بکر دے گھر، امام حسن دی بارات ابو بکر دے گھر تے امام باقر دی بارات ابو بکر دے گھر، جیڑے گھر 5 جنجاں جان ایڈیاں وڈیاں سجداں دیاں او گھر کمیاں دا ہے یا سرداراں دا ہے؟ ویسے میں کسی کو کمی نہیں مانتا، میری نظر میں کوئی کمی نہیں ہے، میں سب کو حضرت آدم کی اولاد مانتا ہوں، لیکن چونکہ ہمارے ہاں یہ الزام دیا جاتا ہے نا کہ ابو بکر تو مدینے کے کمی تھے، وہ کپڑا بنانے والے تھے۔ میں کہ بھائی میں تیریاں خرافات دا نہیں پتا، لیکن جانو میں نہ آتے داسنا 5 سیدان دیاں جیڑے گھر جنجاں جان تو ان لگتا ہے کمی ہے۔ چلو تھوڑا اور آسان کر دیں تاکہ بات آپ کو کلیئر ہو جائے۔ کوئی نبی پاک تو پاک، کوئی علی پاک تو پاک، کوئی حسن تو پاک، کوئی اپنے زمانے چ محمد باقر تو پاک، تے جن نال اے ڈکدے رہن وہ مرپلید ہونے۔ ہر سا شیخ تو بجمع شریف اتنا فاصلہ کوئی نہیں، بس ٹکٹ لے کے جانا ہے۔ تساں پرسوں میرے کو آ جانا ہے، بس تساں گل کیتی ہے سن بندے آندے جھوٹ بولیا، کوئی پات ہے وچوں ہن تے تو شکر کرو تہاڈی سڑک سیدھی ہو گئی جی۔ اے تو سڑک تو ساڈے کول جانے 15 منٹ لگدے نے، تہاڈے پنڈی پراں لگ جانا، میں بج سکنا تواڈے کو، باقی نہیں جہاز تے بہ کے جانا ہے تو جویندا نہیں تو پوچھنا میں نہ تو بکھر ہی چوایا ہاں پنڈی تے ہارسا شے۔ میں تواڈے کولوں گل نہیں کر سکدا جیدا تانوں میں جواب نہیں دے سکدا۔
میں 5 نام ہی دساں تے تو ایک بھی بتیری تے ہے بس سیدہ عائشہ صدیقہ حضور دی بیوی نے تے بھائی جن نال ایڈے پاک شادیاں کرن وہ ٹبر پلید نہیں ہوندا ایدا مطلب ہے ٹبر وہ بھی پاکاں دا ہے تھوڑا جہا اور گل ہے بھائی ہن جٹاں ہو جے تانوں ڈیرا سمجھ چ گیا تے گل دا بج سواد جائے تسی جٹ بندے ہو ایک گھروں رشتہ لو ادو سواد نہ بنے دوبارہ لیندے ہو 5 پیڑیاں وچ سیدہ ہر پیڑی ابو بکر تو رشتہ لے آئے بھائیا گل جا کے سنی گل ضائع نہ کری یہ جس گھروں 5 بچیاں دے رشتے لے لئیے جیڑا ٹبر 5 دیاں دے چھٹے انہاں نال بہ کے کھجوراں دے حساب نہیں کری دے بساڑیاں تواڈے ال کھجوراں نہ دیاں کو میری گل دی سمجھ جٹاں آئی ہے کہ کوڑوں لنگ گئی ہے گل تواڈا جے کھجوراں دا حساب مڑو تے ہے جان دیو پاجی گل جے باندھ دیو جان دیو ساڑیاں تے کھجوراں دیکھی جنہاں دیاں کھجوراں نے انہاں تے ایڈا روڑا نہیں پایا جڈا تسی پائی بیٹھو پاجی ساڈا کوئی نہیں روڑا کھجوراں ہاں چھوٹیاں چھوٹیاں گلاں نو فرقہ واریت واسطے بڑیاں بنا کے لوگ پیش کر دیں توجہ ہے اے فرقہ واریت قوم نو لڑان واسطے کیتی جاندی نا ایندے وچ کوئی حقیقتاں تے نہیں نہ ہوندی حقیقتاں نے جڑیاں تانوں دس کوئی مائی دا لال صبح قیامت تک کٹے گل میرے کو آن دی بھی نہیں لوڑ علامہ صاحب سیالوی صاحب کو لگے جب ہے با گل کیتی نے ثابت کرو گل میں کراں گا ثابت کر سکتا میں صدیق اکبر دے بارے جیڑی گل کراں علامہ صاحب ثابت کر سکتا امام جعفر صادق دے بارے سنیاؤ عقیدہ سنو امام باکر دی جدو حضرت ابو بکر صدیق دی پڑپوتی ام فروہ نال شادی ہوئی ہے تے صدیق اکبر تے مولا علی دی اولاد دے نکاح نال صدیقی اور علوی خون دے ملاپ نال جڑی ہستی پیدا ہوئی ہے دا نام امام جعفر صادق امام جعفر صادق دیاں نانکیاں 4 پیڑیاں پڑھو تے ابو بکر نہ لڑ دادکیاں پڑھو تے مولا علی نہ لڑ دیاں حیاتی ہوئی دادکیاں نمی مانتے امام دیاں نانکیاں نمی مانتے توجہ ہے کہ نہ دعا نہیں بدین دے پیانے با حیاتی ہو بھی جیوندہ رویں پیاریا سچا نوکر بان دادکیاں نے بھی مانتے میرے امام دیاں نانکیاں نے بھی مانتے